پیش کیتا قبول فرما حضرت علی کرم اللہ دی ولایت دے صدقے تمام منصب ولایت ولیاں قطباں غوثاں ابدالاں کلندراں مجذوباں دی خدمت پیش کیتا قبول فرما یا اللہ داتا صاحب دی خدمت سے کے کرنے قبول فرما آپ تے پیر و مرشد آپ کے سیدھا سیدھا تمام بزرگاں دی خدمت پیش کرنے حاضرین تے والدین عزیز و کارم سب دی قبراں میں روشن عطا فرما یا اللہ سارے کے طرح شار و برکت عطا فرما میری دعا اور انہاں دی آمین مستجاب الدعوات میرے رشتیاں دی پریشان والدین رشتے عطا فرما دے یا اللہ جڑے بچیاں دی پریشان انہاں بچے عطا فرما دے جڑا کرنا دے وچ یا اللہ والدین دے بچے نہ فرما بردار نے انہاں نوں ہدایت عطا فرما دے یا اللہ جنہاں گھراں دے وچ یا اللہ خونی رشتیاں نے ایک دوسرے نال ناراض نے انہاں نوں ہدایت عطا فرما صلاح سماج دی توفیق عطا فرما یا رب العالمین اپنا فضل و کرم کر دیں رحم کر دیں خدا بادشاہ محمد وزیر پشت پہ علی علی دائیں بائیں حسن حسین ارد گرد فاطمہ علی علی یا حسین ابن علی کن نور یا اللہ پر سے چل بحق لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم